بسم الله الرحمن الرحيم. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی
بے شمار انگن لا تعداد درود و سلام دیا بارشاں ہون امام الانبیاء خطیب الانبیاء کائنات سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رحیم و کریم کے دعا ہے اللہ آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و مقبول فرمائے، حاضرین قبول فرما کے اللہ نجات کا ذریعہ اور سبب بنائے۔ بھائیو دوستو عزیز ساتھیو، ہر انسان اس بات تو بڑا ہی واقف ہے کہ ہر انسان دی آرزو اور تمنا ہے کہ مینوں دنیا اندر بھی اور آخرت دے اندر بھی کامیابی عطا فرمائی جائے، میں دنیا اندر بھی سرخرو ہو جاواں اور آخرت اندر بھی سرخرو ہو جاواں، دنیا اندر بھی کامیابی میرا مقدر بنے، قیامت والے دن بھی کامیابی تو بعد اللہ مجھے جنت عطا کر دے، میں جنت دا حقدار بن جاواں۔ اس مقصد دے حصول واسطے اور اپنی خواہش دی تکمیل واسطے ہر انسان کسے نہ کسے نظریت کاربند ہے۔ ہر انسان اپنے اختیار کردہ رستے نو نجات دا راستہ اور فلاح دا راستہ سمجھدا ہے، اور اپنے راستے تے چلن واسطے دوسرے نو بھی واضح و نصیحت تبلیغ کرتا ہے کہ بھائی آ راستہ سیدھا راستہ ہے، آ راستہ جنت دا راستہ ہے، آ راستہ کامیابی اور کامرانی دا راستہ ہے۔ اللہ دے قرآن مجید دے مطالعے تو یہ بات ثابت ہوندی ہے، یہودیاں نے حضرت عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا اس واسطے منیا، وہ سمجھتے سن کہ ایک کوئی سیدھا راستہ ہے، اور عیسائیاں نے عیسیٰ علیہ السلام نو ابن اللہ کیا، کہن تو بعد وہ سمجھتے سن یہ سیدھا راستہ ہے۔ مشرکین مکہ نے اللہ نو چھڑ کے غیر اللہ دی عبادت نو، غیر اللہ دی اطاعت نو، غیر اللہ دی پوجا نو نجات دا راستہ اور سیدھا راستہ سمجھے۔ اس واسطے 360 بت انہوں نے بیت اللہ اندر رکھے اور انہوں دی عبادت کرتے سن، لوگوں نو بھی انہوں دی طرف بلاندے سن، دعوت دیندے سن کہ سیدھا راستہ ہے۔ اللہ تعالیٰ نے نا پوری انسانیت مخاطب کر کے اللہ اکبر اللہ سارے متوجہ کر کے اللہ رب رحمان نے دسیا ہے، لوگوں اگر تسی دنیا دی اصلاح چاہتے ہو
اگر تسی آخرت دی فلاح چاہتے ہو، کامیابی چاہتے ہو، کامرانی چاہتے ہو، اگر دنیا دا وقار چاہتے ہو، اگر تسی آخرت دے اندر آرام چاہتے ہو، اگر تسی قبر دے توسیع چاہتے ہو، اگر تسی آخرت دے اندر سکون چاہتے ہو، حضرت انسان اللہ دی ذات انسان متوجہ فرما کے اگر تسی حشر والے دن عرش عظیم دا سایہ چاہتے ہو، اگر تسی عذاب قبر تو بچنا چاہتے ہو، اگر تسی دنیا دے اندر سلطانی چاہتے ہو، بادشاہت چاہتے ہو، اگر تسی پیغمبر دے ہتھوں آب کوثر چاہتے ہو، اگر تسی جنت دا حصول چاہتے ہو، اگر تسی جہنم تو آزادی چاہتے ہو، حضرت انسان اگر تسی قیامت والے دن پیغمبر علیہ السلام دی شفاعت چاہتے ہو، سفارش چاہتے ہو، اگر تسی اللہ دی رحمت چاہتے ہو، اگر تسی گناہاں تو معافی چاہتے ہو، اگر قیامت والے دن اللہ دی رضا چاہتے ہو، اور قیامت والے دن لواء الحمدہ سایہ چاہتے ہو، اگر تسی قیامت والے دن پیغمبر علیہ السلام دا ساتھ چاہتے ہو، تو پھر میرے پیغمبر علیہ العرش والے رب نے طریقہ دس فرمایا پھر ایک کام کر لو، صرف لمبی چوڑی عبادت نہیں، لمبے چوڑے اعمال نہیں، ایک کام تسی کر لو، ایک طریقہ، ایک سلیقہ، ایک راستہ اگر تسی اپنا لو، تے کار بند ہو جاؤ، اللہ کو دنیا دیا کامیابیاں بھی عطا فرما دے گا، آخرت اندر کامرانیاں بھی عطا کر چھڑے گا۔ وہ طریقہ کی ہے، وہ راستہ کیڑا ہے، وہ قرآن دس ہے۔ اللہ فرماندے نے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی انہوں کہہ دیو، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا لوگوں، اے میرے محبوب اعلان کر دیو، دنیا اندر بسنے والے لوگانوں، اپنے آنوں، بگانے آنوں، انہوں کہہ دیو اگر قیامت والے دن نبی دا ساتھ چاہتے ہو، جنت دا دخول چاہتے ہو، کامیابیاں کامرانیاں چاہتے ہو، اگر پیغمبر دا گوانڈ چاہتے ہو، پیغمبر دے نال جنت دا داخلہ چاہتے ہو، تے پھر ایک کوئی شرط لمبی چوڑی نہیں۔ اللہ فرماتے نے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ، اگر
چاہتے ہو ساڈا رب ساڈے نال محبت کرے، اگر چاہتے ہو ساڈا رب ساڈے نال پیار کرے، اگر چاہتے ہو ساڈا رب ساڈی طرف متوجہ ہو، اگر چاہتے ہو ساڈا خالق مالک ساڈے تے راضی ہوئے، فرمایا فاتبعونی، پھر انہوں کہہ دیو میرے محبوب دی تابعداری کرو، انہوں کہہ دیو میری پیروی کرو، میرے نبی تسی کہو، انہوں کہہ دیو جنت دا داخلہ، جنت دی جنت دا سرٹیفکیٹ، میرا ساتھ ایک کوئی بات فاتبعونی، اسی نبی دی اطاعت کر جاؤ، نبی دی تابعداری کر جاؤ، نبی دی فرما برداری کر جاؤ، نبی دے طریقے نو اپنا لو، میرے پیغمبر دی زندگی نو اپنی زندگی بنا لو، میرے پیغمبر دے اٹھنے نو، میرے نبی دے بیٹھنے نو، میرے پیغمبر دے لیٹنے نو، میرے پیغمبر دے سونے نو، میرے پیغمبر دے جاگنے نو، میرے پیغمبر دے چلنے نو، میرے پیغمبر دے کاروبار کرنے نو، میرے پیغمبر علیہ السلام دی لوگاں دی خدمت کرنے نو، اللہ فرماندے نہیں اپنی زندگی بنا لو، اپنا شعار بنا لو، اپنے پیغمبر علیہ السلام دی زندگی نو اپنی زندگی بنا لو، یحببکم اللہ، بس ایلی کو بات فرمایا زندگی پیغمبر دی اپنی بنا لو، ان دے چلنے نو پھرنے نو دی اٹھنے نو بیٹھنے نو جلوت نو خلوت نو حضر نو سفر نو اپنی زندگی بنا لو، اپنا معمول بنا لو، تھوڑی زندگی دا ایک ایک لمحہ ایک ایک منٹ ایک ایک سیکنڈ پیغمبر دی زندگی دی مطابق گزر جائے، اللہ فرماتے ہیں یحببکم اللہ، میں تمہیں اپنا محبوب بنا لوں، میں تمہیں دنیا اندر کامیابیاں عطا کر دیواں گا، میں قیامت والے دن پیغمبر دے سفارش تمہیں عطا کر دیواں گا، میں تینوں پیغمبر دا ساتھی بنا دیواں گا، قیامت والے دن پیغمبر دے ہتھوں تمہیں آب کوثر عطا کر دیواں گا، فرمایا یحببکم اللہ، میں راضی ہو جاواں گا، میں تواڈے نال محبت کرن لگ پاں گا، میں تواڈے نال پیار کرن لگ پاں گا، جو کہو گے پورا کردا جاواں گا، جویں کہو گے مندا جاواں گا، فاتبعونی، نبی دی زندگی نو اپنی زندگی بنا، پیغمبر دے اٹھنے بیٹھنے نو اپنا اٹھنا بیٹھنا بنا، میرے پیغمبر دی زندگی دے ایک ایک لمحے نو تواڈی نماز پیغمبر دے طریقے دے مطابق، تواڈا سونا پیغمبر دی زندگی دے مطابق، تواڈی زندگی گزارنا پیغمبر دی زندگی دے مطابق، دنیا دے اندر اٹھنا بیٹھنا پیغمبر دی زندگی دے مطابق، تواڈی زندگی دا ایک ایک لمحہ ہر کم میرے پیغمبر دی زندگی دے مطابق بنا لو، میرے پیغمبر دی سنت دے مطابق بنا لو، یحببکم اللہ، میں تواڈے تے راضی ہو جاواں، میں تواڈے نال پیار کراں گا، محبت کراں گا، اللہ اکبر اللہ، فاتبعونی، اے میرے محبوب کہہ دیو میری پیروی کرو، میری اطاعت کرو، میری فرما برداری کرو، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، اسے بات دا تذکرہ آمنہ دے لال فرما رہے نہیں، آمنہ دے در یتیم فرما رہے نہیں، عبداللہ دے فرزند فرما رہے نہیں، حلیمہ دے نور نظر فرما رہے نہیں، شیمہ دے ویر فرما رہے نہیں، اور دنیا جہان اندر بسنے والے لوگوں خاتم النبیین رب دے حبیب فرما رہے نہیں، من احب سنتی فقد احبنی، جن نے میری سنت نو اپنا لیا، میرے طریقے نو اپنا لیا، میری پیروی کی تھی، زندگی
دا ایک ایک لمحہ میری سنت دے مطابق گزاریا لمیاں چوڑیاں باتاں نہیں ایرے وغیرے دی بات عمل نہیں کردا وہ صرف میری سنت نو اپنی زندگی بنا لیندا ہے ایک پاسے امام دی بات ایک پاسے نبی دی بات ایک پاسے جناب ایک ولی دی بات ایک پاسے میرے پیغمبر دی بات ایک پاسے امام ابو حنیفہ دی بات امام شافعی امام مالک دی بات اللہ اکبر اللہ امام احمد بن حنبل دی بات ایک پاسے سارے علماء دی بات ایک پاسے محمد الرسول اللہ دی بات اللہ دے نبی فرماتے ہیں من احب سنتی فقد احبنی انہیں سارے لوگاں دیاں باتاں نو چھڑیا سارے لوگاں دی تابعداری نو چھڑیا انہیں میری اطاعت کیتی ہے میری فرما برداری کیتی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اینی کو بات اللہ اکبر اللہ میرے نبی فرماتے ہیں سارے آدھیاں باتاں تے میری بات نو ترجیح دیتی ہے میری سنت نال پیار کیتا ہے میرے طریقے نال پیار کیتا ہے اللہ فرماتے ہیں یہ سب من میرے نبی فرماتے ہیں من احب سنتی فقد احبنی انہیں میری سنت نال پیار ہی نہیں کیتا بلکہ میں محمد دا نبوت دا اقرار بھی کیتا ہے نبی دی محبت دا اظہار بھی کیتا ہے اللہ اکبر اللہ فرمایا جنہیں میرے نال محبت کی تھی کانا مائیا فی الجنہ میں محمد جنت سارٹیفکیٹ دیندہ پیان میں محمد نبوت والی زبان تے نال اعلان کرنا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی سبحان اللہ اللہ دا قرآن بھی کہندا ہے میرے محبوب بھی فرماندے نے اور لوگوں میری بات نو مننے ہیں سارے دی بات نو ٹھکرا دیتا ہے میری بات نو ترجیح دیتی ہے کیونکہ میری بات میرا بولنا اللہ دا بولنا ہے انہیں اے سمجھے ہے اللہ فرماتے نے کانا مائیا فی الجنہ میں محمد جنت دی ضمانت دینا وہ کلہ نہیں جائے گا میرے نال جنت دا داخل جنت اندر داخل ہوئے گا اور جنت دا ساتھی میرا بنے گا کون جنہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کی تھی فرما برداری کی ساری دنیا دیاں باتاں ٹھکرا دیتا ہے چھڑ دیتا ہے اللہ فرماندے میرے محبوب فرماندے نے انہیں امت سنت میری اپنائی ہے طریقہ میرا اپنایا ہے میرے نقش قدم تے چلیا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کانا مائیا فی الجنہ میرا جنت دا ساتھی ہوئے گا اس عبادت اعلان اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا فرمایا قیامت دا دن ہوئے گا جڑا بندہ دنیا تے اطاعت رسول کردا ہے فرما برداری میرے نبی دی کردا ہے نبی دے طریقے نو اپناندا ہے لوگاں دے طریقے نو چھڑ دیندا ہے لوگاں دی محبت اپنے دل وچوں کر دیندا ہے میرے نبی دی محبت نو اپنے دل اندر بیٹھاندا ہے اللہ فرماتے نے ہوئے گا کہ من یطیع الرسول من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین تے جڑے انعام یافتہ لوگ ہون گے نا انہاں دے وچ نبی بھی نہیں انہاں وچ اللہ دے نیک لوگ بھی نہیں ان دے وچ صدیق بھی نہیں ان دے وچ شہداء بھی نہیں اللہ فرماتے ہیں میں انہاں لوگاں دا ساتھ عطا کر دیواں گا جڑے نبی دی تابعدار فرما بردار ہیں پیغمبر دی اطاعت کرنے والے ہیں
पैगंबर दे तरीके ते चलने वाले ने। अल्लाह अकबर अल्लाह। ये कौन कह रहे ने? आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम अपनी नबूवत वाली ज़बान हाल दे नाल ऐलान फरमाया, पैगंबर दी इताअत। अगर जन्नत में जाने का, अगर जन्नत में जाने का इरादा है तमामी का, गले में पहन लो कुर्ता मोहम्मद की गुलामी का। कोई दुनियादार नहीं, किसी पीर दी दावत नहीं, किसी फ़कीर दी दावत नहीं, किसी इमाम दी दावत नहीं, किसी खतीब दी दावत नहीं, किसी इमाम दी दावत नहीं, किसी उलमा दी दावत नहीं, किसी फ़कीर दी दावत नहीं। एक कोई दावत है कि लोगों मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इताअत कर लो, फरमा बरदारी कर लो। अल्लाह दी कसमें नजात पा जाओगे, दुनिया अंदर भी कामयाब हो जाओगे, आखिरत अंदर भी पैगंबर दा साथ मिल जाएगा, आखिरत अंदर भी पैगंबर दी रफ़ाकत मिल जाएगी, आखिरत अंदर भी क़यामत वाले दिन पैगंबर दे हद दे विचों तुहानू आबे कौसर नसीब हो जाएगा, लिवाउल हम्दा झंडा नसीब हो जाएगा, अर्श दा साया नसीब हो जाएगा। मेरे पैगंबर दी इताअत और फरमा बरदारी करने की वजह तो अल्लाह जन्नत के दरवाजे खोल देंगे, अल्लाह ऐलान कर देंगे, और मेरे पैगंबर की इताअत करने वालों, मेरे पैगंबर की फरमा बरदारी करने वालों, मेरे पैगंबर के नक्शे कदम से चलने वालों, दुनिया दी सारियां ख्वाहिशात नूं छड़ के, दुनिया के सारे लोगों की ताबेदारियां नूं छड़ दे, अपनी बरादरी और अपने रिश्तेदारी नूं छड़ के मेरी सुन्नत नूं अपनाने वालों, मेरे पैगंबर के तरीके नूं अपनाने वालों, आओ मैं जन्नत के दरवाजे खोल देते ने, आओ मेरी जन्नत के वारिस बन जाओ, मेरी जन्नत के हकदार बन जाओ। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह यग़फिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्लाह दूसरे मुकाम पे फरमा रहे हैं, इन्नमा कान कौलुल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताअना व उलाइका हुमुल मुफ़्लिहून। अल्लाह अपने कुरान अंदर फरमा रहे हैं, इन्नमा कान कौलुल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताअना। फरमाया मोमन लोग जदों उन्होंने अल्लाह के रसूल की तरफ बुलाया जाता है, अल्लाह रब्बुल आलमीन की तरफ बुलाया जाता है, ये चूं चरा नहीं करते, बल्कि कहते कि ने कालू समीना व अताना। और लोगों साडे कन्ना दरवाज़ा भी पै गई, असी सुन लिया है, समीना व अताना, असी फरमा बरदार भी बन गए, असी पैगंबर दे पैरोकार बन गए। साढ़े कन अंदर आवाज़ पई, एक पासे बरादरी रिश्तेदार पैल पाई, यार बेली दोस्त कौम कबीला सब कुछ है, एक पासे मेरे खालिक और मालिक की आवाज़ है, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा तरीका है। ये कहता है मैं सुन लिया है, मैं इताअत भी की है, सारियां दियां बातां नूं पैगंबर दी बात कुर्बान कर दिता है। अल्लाह फरमाते ने फिर सुनो व उलाइका हुमुल मुफ़्लिहून, एक हुई कामयाब नहीं दुनिया अंदर भी और आखिरत अंदर भी, एक हुई कामयाब और कामरान नहीं। अल्लाह अकबर अल्लाह। मेरे भाइयों मेरे दोस्तों ज़रा ख्याल करो, दुनिया की हालत ज़ात अपने सामने रखो। अफसोस एक पासे नबी का तरीका है, अल्लाह अकबर अल्लाह, मेरे पैगंबर का फरमान है, दूसरे पासे एक दुनियादार बंदे की बात है। असी पैगंबर के तरीके को छड़ दिता है, एक दुनियादार की बात को सिर्फ इस वास्ते नहीं छड़िया,
ان دی بات نو نبی دی بات اس واسطے ترجیح دے دیتی ہے کہ ساڑھے نظر نیوی نہ ہو جائے، اسی لوگوں دے سامنے ذلیل و رسوا نہ ہو جائیے۔ اور دنیا اندر بسنے والے لوگوں آؤ قرآن سنو، کامیاب کون ہے، کامران کون ہے؟ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ فرمایا لوگو ایمان والو اللہ دی اطاعت کرو، اس رسول دی فرما برداری کرو، ولا تبطلوا اعمالکم۔ اگر تسی اللہ نو چھڑ دیتا، میرے پیغمبر دے طریقے نو چھڑ دیتا، خالق دے مالک دے قرآن پشے کچھ ڈال دیتا، میرے محمد دی تابعداری نہ کی، میرے پیغمبر دیاں فرما برداریاں نہ کی دیا، میرے پیغمبر دی زندگی دے مطابق زندگی نہ گزاری، اللہ فرماتا ہے ولا تبطلوا اعمالکم۔ پھر خیال کرے اجے اللہ تواڈے اعمال تباہ و برباد کر دے گا۔ اے خیال تسی کرنا ہے اللہ اکبر اللہ۔ اس واسطے تے عرشاں والا رب نا دوسرے مقام تے فرماندے نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اور دنیا جہان اندر بسنے والو میرے پیغمبر اللہ دی اطاعت بھی کرو، میرے پیغمبر دی فرما برداری بھی کرو، اس اندر نجات ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ ایک پاسے میرے نبی دا فرمانی، ایک پاسے میرے پیغمبر دا جناب طریقہ کار، میرے پیغمبر دی زندگی ہے، میرے پیغمبر دے صحابہ دی زندگی ہے، دوسرے پاسے تیری تے میری زندگی ہے، تیری تے میری بات ہے۔ اگر تیری تے میری بات نو پیغمبر دی بات تے ترجیح دیتی گئی، اللہ دی قسم سارے اعمال تباہ ہو جائیں گے، ساری زندگی تباہ و برباد ہو جائے گی، ساری آخرت بھی تباہ و برباد ہو جائے گی، نہ سی سکون دی زندگی دنیا اندر گزار سکیں گے، نہ سانو سکون آخرت دی زندگی اندر ملے گا۔ میں نہیں کہندا، آپ دیکھ لے حدیث سے بھی جو بات موجود ہے، تین بندے میرے نبی دے گھر اندر آئے، اللہ اکبر اللہ، ماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے انہاں دے گھر دے اندر تین بندے آئے جنہاں دے وچوں پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ، یہ تین بندے میرے نبی دے گھر اندر تشریف لے آتے ہیں، جبکہ اللہ دے نبی گھر اندر موجود نہیں، دروازے تے دستخط دیندے نہیں، ماں جی دروازے تے آندیاں نے آ کے میرے نبی علیہ السلام دی زندگی دے متعلق یہ تین بندے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے کولو سوال کر دیاں نے، کرتے نے کہندے نے ماں جی تہاڈی زندگی دے چند لمحات، زندگی دے کچھ سال اللہ دے نبی دی دے نال گزرے نے، سانو یہ تے دسو نا نبی دی زندگی کیسی سی، میرے پیغمبر دا اٹھنا کیسا سی، نبی دا سونا کیسا سی، نبی دا جاگنا کیسا سی، نبی دی فرما برداری کرنی کیسی سی، نبی دی عبادت کرنا کیسا سی، نبی دے روزے رکھنے، نبی دے صدقے خیرات کرنے کیسے سن۔ ماں جی فرما دس دیاں نے، اللہ اکبر اللہ، یہ تین بندے نا میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے متعلق ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے کولوں جدو سنتے نے نا، سنن تو بعد آپس اندر فیصلہ کر دینی، آپس اندر باتاں کر دینے تے کہندے کی نے اینا نحنو من النبی صلی اللہ علیہ وسلم وقد غفر اللہ لہو ما تقدم من ذنبہ وما تأخر۔ حضرت عبداللہ بھی نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی نے، حضرت عثمان بھی نے، فرماتے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے اونے نا جنہ دے اللہ نے
اگلے پچھلے سارے گناہ معاف فرما چھڑے نے تے حالت یہ آئے اللہ دے نبی نمازاں بھی پڑھتے ہیں اللہ دے نبی ساری رات عبادت اندر بھی گزار دیتے ہیں حالانکہ انہاں دے گناہ کوئی نہیں اللہ نے سارے گناہ معاف فرما دیتے ہیں لیکن اس سے باوجود اللہ دی فرما برداری اللہ دی اطاعت اللہ دی عبادت اس طریقے نال کر دینے آپ دے پیر مبارک سج جاندے نے یہ دنے بیٹھیاں کر دینے اللہ اکبر اللہ اصلاح کر دینے آپس اندر مشورہ کر دینے انہاں وچوں ایک بول کے کہندا ہے فَإِنِّي أُصَلِّي وَإِنِّي أُصَلِّي اللَّيْلَ أَبَدًا آج تو بعد میں ساری زندگی عبادت اندر گزار دیواں گا کہتا ہے ساری رات قیام دی حالت اندر گزار دے گا میں اکھ لا کے ویکھاں گا نہیں سو کے ویکھاں گا نہیں دوسرا کہتا آنا اصوم میں ساری زندگی روزے دے حالت اندر گزار دے گا میں ساری زندگی روزہ چھڑا گا ہی نہیں تیسرا بول کے کہتا ہے آتا ذل النساء فلا آتا زفت ابدا آج تو بعد میں شادی کرنی نہیں نہ شادی کرا گا نہ مصیبت اندر پواں گا نہ رب دی عبادت تو دور ہوا گا کلا ہوا گا رب دی عبادت اندر گزارا انہاں تینوں نے اپنی رائے پیش کی ایک کہندا ہے ساری زندگی روزے اندر گزار دیواں گا روزہ چھڈاں گا ہی نہیں دوسرا کہندا ہے میں شادی ہی نہیں کراں گا تیسرا کہندا رات میں سو کے نہیں ویکھاں گا ساری رات عبادت اندر گزار دیواں گا یہ چلے جاندے نے حدیث سے الفاظ نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے انہاں دی بات میں سنیا کرنا دے نال انہاں نے میری بات سنی سنن تو بعد فیصلہ کیتا میرے کن اندر آوازاں پئیاں اللہ دے پیغمبر اسلام تشریف لے آئے فرماندیاں نے فجاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیہم اللہ دے نبی علیہ السلام آندے نے میں انہاں دیاں ساریاں باتاں نبی علیہ السلام دے سامنے پیش کرنیاں اللہ دے نبی جی پیارے علی بھی سن عبداللہ بن عمر بھی سن حضرت عثمان بھی سن اللہ دے نبی جی میرے کو سوال کیتا میں تھوڑی زندگی دے متعلق دسیا تھوڑے روزیاں دے متعلق دسیا انہاں نے سنن تو بعد اسنا دے فیصلے کیتے نے میرے پیغمبر اسلام نے باتاں سنیاں تے فرمایا انہاں نوں بلا کے لے کے آؤ مسجد نبوی اندر تشریف فرمانے اللہ دے پیغمبر اسلام کو کنے بندے آ جاندے نے حضرت علی بھی آ جاندے نے حضرت عثمان بھی آ جاندے نے عبداللہ بن عمر بھی آ جاندے نے میرے پیغمبر اسلام دے سامنے دو ذاتو ہو کے بہ جاندے نے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اور میرے صحابیوں سنیا کر کیسی میری زندگی دے متعلق سوال کیتا ہے جی اللہ دے نبی جی میرے نبی فرماندے نے انتم الذین قلتم قضا و قضا پھر میری بات میرے ایشا دی بات سنن تو بعد تسی ایسا قسم دیاں باتاں کی دیاں نے اللہ اکبر اللہ کہنے لگے ہاں اللہ دے نبی جی اسی ایکو جے فیصلے کیتے نے میرے پیغمبر اسلام فرماتے کی نہیں آؤ میرے پیغمبر اسلام دا فرمان سنو اللہ دے پیغمبر اسلام فرماتے نے وَلَكِنِّي أَسْرُمُ وَأُفْطِرُ وَأُصَلِّي وَأَرْقُدُ وَأَتَزَوَّجُ النِّسَاءَ اور میرے صحابیوں جو فیصلے تسی کیتے نے غلط نے میرے نبی کی فرماندے نے فرمایا وَلَكِنِّي أَصُومُ تو انہوں پتہ میں روزے رکھنا بھی ہاں میں چھڑنا بھی ہاں میں روزہ رکھنا بھی ہاں میں چھڑنا بھی ہاں اللہ اکبر وہ اصلی میں نماز بھی پڑھنا ہاں کدے پڑھنا کدے جناب فرضی نماز کی بات نہیں نفلی عبادت کی بات اللہ دے نبی فرماندے نے کچھ رات جاگنا کچھ رات سو کے گزار دینا ہاں میں شادیاں بھی کیتیاں نے ایک نہیں دو نہیں 11 شادیاں کیتیاں نے اللہ اکبر اللہ میرے نبی فرماندے کی نے اللہ اکبر اللہ دے پیغمبر اسلام فرماتے ہیں فمن راغب عن سنتی ومن راغب
راغب عن سنتی فلیس منی۔ او میرے صحابی ہو جن نے میرا طریقہ چھڑ دیتا، جن نے میری سنت نو چھڑ دیتا، جن نے میرے طریقے تو منہ پھیر لیا، اللہ دے نبی فرماتے ہیں وہ میرا ہے ہی نہیں، وہ میرا امتی نہیں۔ فمن راغب عن سنتی، جن نے میری سنت نو چھڑ دیتا، میرے طریقے نو چھڑ دیتا، فلیس منی، وہ میرا ہے ہی نہیں۔ کڈا سونا کام، کڈا سونا عمل ہے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے بھائیوں معلوم ہویا یہ حدیث اس بات کی بہت بڑی دلیل ہے، اگر سائدے کر کر کے تیری پشانی دے ہوتے نشان کیوں نہ بن گئے ہون، اگر نمازاں پڑھ پڑھ کے ساری زندگی تو کیوں نہ گزار دیتی ہوئے، اللہ اکبر اللہ، صدقے خیرات کر کر کے سارا مال کیوں نہیں خرچ کر دیتا، لیکن سن لے اگر اے تیرا نماز پڑھنی، اے تیرے صدقے خیرات کرنے، نماز سے تہجد ادا کرنی، لوگوں نے اس نے سلوک کرنا، اگر میرے پیغمبر دے طریقے تو ہٹ کے نے، میرے پیغمبر دی سنت تو ہٹ کے نے، اگر تیری نماز نبی دی سنت دے مطابق نہیں، میرے پیغمبر دا طریقہ نماز اندر نہیں، میرے جناب صدقے خیرات کرنے اندر میرے پیغمبر دا طریقہ نہیں، اللہ دی قسمیں ساری دی ساری عبادت تباہ و برباد ہو جائے گی، تینوں کوئی فائدہ نہیں دے گی، فائدے دی بجائے نقصان پہنچائے گی، میرے پیغمبر اسلام دی محبت تو دور کر دے گی۔ اگر تیری عبادت میرے پیغمبر دے طریقے دے مطابق ہے، نماز پیغمبر دی سنت دے مطابق ہے، میرے نبی دے طریقے دے مطابق ہے، جس طریقے نبی نے رکوع کیتا اس طریقے رکوع کرے گا، جس طریقے نبی نے سجدہ کیتا اس وقت اس طرح سجدہ کرے گا، جس طریقے نبی نے قیام کیتا اس طریقے قیام کرے گا، جو نبی نے نماز اندر دعاواں پڑھیاں اس طریقے دیا دعاواں پڑھے گا۔ اللہ دی قسمیں اے تیری نماز قابل قبول بھی ہوئے گی، پیغمبر اسلام دا تینوں ساتھ بھی عطا کرے گی، اللہ دے ہاں قبولیت دے درجے میں بھی پہنچے گی۔ اگر تیری کوئی عبادت نبی دے طریقے تو ہٹ کے ہے، جنی مرضی قیمتی کیوں نہ ہوئے، جنیا مرضی سبیلہ کیوں نہ لانا ہوئے، جنیا مرضی جناب بازار کیوں نہ سجانا ہوئے، جنیا مرضی چنڈیاں کیوں نہ لانا ہوئے، اگر میرے طریقے دے نبی دے طریقے تو ہٹ کے نے، پیغمبر دی سنت تو ہٹ کے نے، رب کعبہ دی قسمیں تیرے واسطے وبالے جان ہوئے گے، تیرے واسطے سزا دا مستحق تینوں بنا دے گیا۔ او کم کر جو نبی کیتے نے، جو پیغمبر دی سنت ہے، نبی دے طریقے نو چھڑ جائے گا، نبی دے سنت تو ہٹ جائے گا، جننے مرضی چنڈیاں لا لے، جننے مرضی جناب بازار سجا لے، اللہ دی قسمیں کامیاب اور کامران نہیں ہو سکے گا۔ کامیابی اور کامرانی صرف ایک کو بات اندر ہے، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ يَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماتے ہیں محبوب اعلان کر دیو، اگر چاہتے ہو ساڈا رب ساڈے نال پیار کرے، اگر چاہتے ہو ساڈا رب ساڈے گناہ معاف فرما دے، اگر چاہتے ہو اسی کامیاب اور کامران ہو جائیے، اگر چاہتے ہو قیامت والے دن نبی دا ساتھ نصیب ہو جائے، اگر چاہتے ہو نبی دی رفاقت مل جائے، اگر چاہتے ہو دنیا کے اندر کامیابیاں ساڈا مقدر بن جان، اللہ فرماتے ہیں فَاتَّبِعُونِی، نبی دا طریقہ اپنا لو، نبی دی سنت اپنا لو، میرے پیغمبر دے طریقے کو اپنا طریقہ اپنا لو۔ اللہ اکبر اللہ، اللہ دا اللہ فرماتے نہیں، جدو فَاتَّبِعُونِی نبی دی اطاعت کرو گے، نبی دی فرما برداری کرو گے، یُحْبِبْکُمُ اللہ، اللہ فرماتے ہیں میں تمہارے پیار کرنے لگ پاگا، میں تمہیں اپنا محبوب بنا لاں گا، تسی میرے محب بن جاؤ، میں تھوڑا محب بن جاؤں گا، تسی میرے محبوب بن جاؤ گے، تھوڑے چلنے نو قرآن بنا دے گا، تھوڑے اٹھنے نو قرآن بنا دے گا، تھوڑیاں
رہنما لوگاں دے اندر بٹھاؤں جگہ جگہ دے پچا دیواں اللہ فرماتے ہیں یوبکم اللہ ویغفر لکم ذنوبکم ایتھے نہیں میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف فرما دیواں گا تھوڑی زندگی دے سارے گناہ معاف فرما دیواں گا کس بات اندر فتابعونی نبی دی اطاعت کر لو نبی دی فرما برداری کر لو نبی دے طریقے نو اپنا لو اللہ فرماتے ہیں میں ساڑیاں تھوڑیاں ساریاں خطاواں معاف کر دیواں گا اس واسطے نے میرے ویرا ذرا خیال کر ابو بکر نے میرے نبی دی سجرہ فرما برداری کی تھی اللہ نے صدیق بنا دیتا عمر فاروق نے میرے پیغمبر دی غلامی کی تھی میرے پیغمبر دی فرما برداری کی تھی اللہ نے فاروق بنا دیتا اللہ اکبر اللہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے طریقہ نبی دا بنایا سنت نبی دی اپنائی نبی دی زندگی میں اپنی زندگی بنایا اللہ نے سخی بنا دیتا اللہ اکبر اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہیں اپنی زندگی نو میرے نبی دی زندگی دے مطابق بنا لیا اپنے چلنے تے پھرنے نو اپنے اٹھنے تے بیٹھنے نو اپنی جلوت تے خلوت نو اپنی حضرت تے سفر نو نبی دی زندگی دے مطابق بنا لیا اللہ نے حیدر قرار بنا دیتا اللہ اکبر اللہ عشرہ مبشرہ نے نام میرے نبی دی زندگی نو اپنی زندگی بنایا نبی دے طریقے کو اپنا طریقہ بنایا نبی دی سنت دے مطابق زندگی گزاری اللہ نے دنیا دے اندر جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے اللہ اکبر اللہ اگر نبی دے صحابہ نے 1.5 لاکھ صحابہ نے میرے نبی دی اطاعت کی تھی نبی دی فرما برداری کی تھی پیغمبر دی سنت کو اپنایا نبی دے طریقے کو اپنایا اللہ نے قرآن دے اعلان فرما دیتے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماتے نہیں اے میرے محبوب پیغمبر آج جڑے تیرے صحابہ نے آج جڑے تیرے جان نثار نے آج جڑے تیرے ساتھی نے انہاں نے تیری زندگی نو اپنی زندگی بنا لیا تیرے طریقے نو اپنا طریقہ بنا لیا اپنا بنا لیا انہاں نے تیرے اٹھنے تیرے بیٹھنے نو انہاں نے تیرے چلنے تے تیرے پھرنے نو انہاں نے تیرے سونے تے تیرے جاگنے نو اللہ اکبر اللہ اپنی زندگی بنا لے آئے عرشاں والا رب اسمان تو بیٹھا اعلان کر رہے ہاں رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہو گیا میں انہاں تے راضی ہو گئی انہاں دے گناہ معاف فرما دیتے نے یغفر لکم ذنوبکم گناہ تے معافی دا کلم پھیر دیتا ہے انہاں دی زندگی دے سارے گناہ تے معافی دا کلم پھیر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماتے نہیں میں تیرے نبی اے میرے پیغمبر اسلام جن نے تیرے صحابہ نے میں انہاں تے راضی ہو گیا اللہ اکبر اللہ بعد تھوڑی جی اگے لے چلا انہاں امامہ نے نا اللہ اکبر اللہ امامہ نے میرے نبی دی اطاعت کی تھی میرے نبی دی فرما برداری کی تھی اللہ نے امام بنا چھڑیا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ امام شافعی رحمت اللہ علیہ امام مالک رحمت اللہ علیہ امام احمد حنبل رحمت اللہ علیہ یہ 4 امام انہوں نے اپنی زندگی میرے پیغمبر دی زندگی دے مطابق کی تھی اللہ نے تمہاں پا چھڑیاں اللہ اکبر اللہ اللہ نے مسجد نبوی دے اندر جگہ عطا فرما دیتی اللہ نے امام مسلح دا امام بنا دیتا یہ تھی بس نہیں وہ دنیا جہان اندر بسنے والے لوگوں مدینہ نے نبی دی اطاعت کی تھی نبی دی فرما برداری کی تھی اللہ نے لوگوں دے دلوں تے انہاں دی محبت بٹھا دیتی نا میں تے اج بھی اعلان کرنا وا میں اج بھی اس بات دے ڈنڈے دی چوٹ تے بات کرنا اعلان کرنا وا وہ دنیا جہان اندر بسنے والے لوگوں ساری نظر اندر وہ جڑا بندہ نبی دی اطاعت کرنے والا نبی دی فرما برداری کرنے والا پیغمبر دے طریقے کو اپنان والا میرے پیغمبر دی سنت کو سینے نال لانے والا میرے پیغمبر دے اٹھنے تے بیٹھنے نو اپنی زندگی بنان والا ان دی جلوت ان دی خلوت ان دا سفر ان دا حضر ان دا اٹھنا ان دا بیٹھنا ان دا کھانا ان دا پینا ان دی زندگی دے جننے معاملات نے سارے معاملات میرے
نبی دی سنت دے مطابق نے میری نظر اندر آج بھی وہ رب دا ولی ہے میری نظر اندر آج بھی اللہ نے اللہ دے اندے ہوتے انعام نے خاص انعام نے اللہ اکبر اللہ کیوں رب دا قرآن کہتا ہے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ اللہ اکبر اللہ فرماتے ہیں جڑا بندہ نبی دی سنت اپنا لے نبی دا طریقہ اپنا لے نبی دی تابعداری کر لے فرمایا یحببکم اللہ میں انہاں نوں اپنا محبوب بنا لینا وا اللہ اکبر اللہ دوسرے مقام دے اللہ نے اس انداز نال جناب نقشہ کھچیا اللہ فرماتے ہیں وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا اور لوگوں رب نو بڑا پیارا وہ بندہ رب دے بڑا نزدیک اللہ ان دی ہر دعا قبول کرے گا اللہ ان دے ہر چلن نو جناب اللہ اکبر اللہ لوگوں دے سامنے رکھ دے گا اللہ اکبر اللہ کے بندہ وما آتاکم الرسول فخذوہ جیڑی چیز میرے نبی نے دیتی ہے انہیں اپنا لے جو نبی نے دیتی ہے انہوں سینے نہ لا لیا وما نہاکم عنہ فانتہوا جتوں نبی نے روکیا وہ تو رک گیا میرے ویرہ ذرا بات اگے ودا جاواں اپنی زندگی دی طرف دیکھ دے صحیح کیا تیری زندگی میرے نبی دے طریقے دے مطابق کیا تیرا چلنا تے پھرنا نبی دے طریقے دے مطابق تیرا اٹھنا تے بیٹھنا نبی دے طریقے دے مطابق تیریاں شادیاں تیریاں غمیاں تیریاں خوشیاں کیا نبی دی طریقے دے مطابق اللہ اکبر اللہ اگر تیرا اٹھنا بیٹھنا تیری غمی تیری خوشی نبی دے طریقے دے مطابق اللہ دی قسم اس بات کا مستحق ہو گیا ہے من احب سنتی فقد احبنی ومن احبنی کہانا آئیہ فی الجنہ جنہیں نبی دے طریقے کو اپنایا نبی دی سنت کو اپنایا انہیں نبی نے محبت کی دی جنہیں نبی نے محبت کی دی کہانا آئیہ فی الجنہ اللہ دی قسم جنت دے اندر نبی دا ساتھی ہوئے گا نبی دا گوانڈی ہوئے گا انہوں نبی دا ساتھ ضرور مل جائے گا نبی دی سفارش نصیب ہوئے گی نبی دے اتواب کوثر نصیب ہوئے گا قیامت والے دن اللہ اکبر اللہ نبی دی سفارش نصیب ہوئے گی جنت دے اندر نبی دا ساتھ نصیب ہوئے گا اگر تیری زندگی تیرا اٹھنا تیرا بیٹھنا تیری زندگی دے معاملات نبی دے طریقے تو ہٹ گئے اللہ دی قسم اللہ تینوں دنیا تے ذلیل و رسوا کر چھڑے گا میں نہیں کہندہ رب دا قرآن کہندہ ہے من یطیع الرسول فقد اطاع اللہ اللہ نے موراں لا چھڑیاں نے اللہ نے تینوں تے مینوں سمجھا دیتا ہے اللہ اکبر اللہ سارا قرآن کھول کے دیکھ لے الف لام میم تو لے کے والناس سے آخری سین تک سارا قرآن پڑھ کے دیکھ لے اور رب کعبہ دی قسمیں تینوں ملے گا لوگوں پہلے اللہ دی اطاعت پھر رسول دی اطاعت یہ تھے اللہ نے محبت انتہا کر چھڑی اللہ نے اخیر کر چھڑی اللہ نے جناب ساریاں گلہ ختم کر دیتیاں اللہ فرماتے نے لوگوں من یطیع الرسول فقد اطاع اللہ میں رب نے اعلان کر دیتا ہے میں رب نے مور لا چھڑیے میں رب نے فیصلہ کر چھڑیا کی جنہیں اطاعت نبی دی کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی ذرا خیال کر تیرے پیسے کیا نبی دی سنت دے مطابق خرچ ہو رہے ہیں کدے شیطان دے قدم نقشے قدم تے نہیں چل گیا اللہ اکبر اللہ نبی دی اطاعت فرما برداری کی آپ بات سن لے میرے پیغمبر علیہ السلام نام خطبہ جمعہ المبارک ارشاد فرما رہے ہیں ایک میرے نبی دا صحابی ہے صحابی بھی بڑا قیمتی ہے تے چھوٹے قدر پر اللہ دی قسم بڑا کمال دا صحابی دانا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے باہر دے دروازے تو اندر داخل ہو رہے ہیں کچھ بندے کھڑے سنگ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا وہ کھڑے ہونے والے ہو بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ میرے نبی علیہ السلام دی نبوت والی زبان دے وچوں الفاظ ادا ہوئے کہ بیٹھ جاؤ اجلس اجلس بیٹھ جاؤ بیٹھ جاؤ
جدو بیٹھے نا اللہ اکبر اللہ یہ جڑے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ باہر دے دروازے تو اندر داخل ہو رہے سن یہ جتیاں والی جگہ تے نے نا یہ اوتھے ہی بیٹھ جاندے نے ان دے کان دے اندر میرے پیغمبر دی آواز پہ گئی ان دے کان دے اندر میرے پیغمبر دا فرمان پہ گیا اجلسو بہ جاؤ اجلسو بہ جاؤ اجلسو بہ جاؤ اللہ دی قسم ایک قدم اگے نہیں ودیا ایک قدم اگے نہیں پریا اپنے قدم جتیاں والی جگہ تو اگے نہیں کیتا اوتھے ہی بیٹھ جاندا ہے اللہ اکبر اللہ اینو کہندے نے اطاعت اینو کہندے نے فرما برداری اینو کہندے نے پیغمبر نال محبت اینو کہندے نے اللہ اکبر اللہ اپنا تن من دن نبی تو لٹا دینا اینو کہندے نے اپنا سب کچھ نبی تو قربان کر دینا این ایک قدم اگے نہیں پریا اوتھے بیٹھ جاندا ہے میرے نبی دیاں نظراں پہ گئیاں میرے عبداللہ نے جڑے جتیاں والی جگہ تے بہ گئے اللہ دے پیغمبر اسلام فرماندے نے اور میرے عبداللہ اٹھ کے اگے آ جا عبداللہ اٹھ کے اگے آ جا عبداللہ اٹھ کے اگے آ جا اور میرے ویرا کنوں محبت کرنا ہے ایویں تے قرآن نے نہیں کہہ دیتا اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم آج ذرا اپنی زندگی دے نظر تے دوڑاوے یہ تے صحابہ دی زندگی ہے میری نبی دی زندگی الفاظ زبان دے وچوں الفاظ نکلے اللہ دی قسم کے قدم اگے نہیں پریا اوتھے ہی بیٹھ جاندے نے اپنی زندگی تے نظر تے دوڑاوے ایک پاسے میرے اللہ اکبر اللہ نبی دا فرمان موجود ایک پاسے امام دا قول ایک پاسے جناب مولویاں دا قول ایک پاسے مولویاں دی بات ایک پاسے نبی دے صحابہ میرے پیغمبر دی زندگی قدا ذرا غور تے کر جڑے کم تو کر رہے ہیں کیا میرے نبی نے کیتے نبی دے صحابہ نے کیتے اگر میں جن جراب دور نہ جاواں اگر میں بات کر جاواں ناراض نہ ہوئی تیرا دل نہ دکھ جائے لیکن اللہ دی قسم بات سمجھان واسطے دل دکھان واسطے نہیں کر رہا اللہ اکبر اللہ ذرا سننا میرے پیغمبر اسلام دی نبوت والی زندگی دے اندر 12 ربیع الاول دا دن کئی مرتبہ آیا میں پوری زندگی نو نہیں لے رہا نبوت والی زندگی نو لے رہا ہاں مکے والی زندگی میرے نبی دی 13 سال مدینے والی زندگی میرے نبی دی 10 سال یہ 23 سال بندے نے 23 سالہ دے اندر میرے نبی علیہ السلام دی زندگی اندر 12 ربیع الاول دا دن کئی مرتبہ آیا کیا چندیاں لائیاں سن بازار سجائے گئے سن کیا لوگوں نے خوشیاں کی دیا سن اللہ اکبر اللہ میرے نبی دنیا تو چلے جاندے نے خلیفہ امیر المومنین ابو بکر صدیق بنتے نے انہاں دی زندگی اندر 2 مرتبہ دن آیا کہ ابو بکر نے جناب چندیاں لائیاں ابو بکر نے جناب دریا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کیا بازار سجائے سن کیا جناب بتی چوری دی بالی سی اللہ اکبر اللہ نہیں سمجھ لگی میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی اندر 10 مرتبہ دن آیا کیا انہوں نے پخنڈ کیتے سن کیا انہوں نے چندیاں لائیاں سن عمر فاروق تو بعد عثمان غنی دی زندگی اندر 12 مرتبہ دن آندا ہے کیا انہوں نے کم کیتے سن حضرت علی دی زندگی اندر 4 مرتبہ آندا ہے کیا انہوں نے کیتے سن امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی اندر 20 مرتبہ آندا ہے کیا انہوں نے کم کیتے سن حضرت حسن تے حسین دی زندگی اندر دے لائے کیا انہوں نے پخنڈ کیتے سن کیا انہوں نے چندیاں لائیاں سن کیا انہوں نے بازار سجائے سن اگر اللہ دی قسمیں ان صحابہ دی زندگی ایک پاسے کر دے امامہ دی زندگی دا جناب ذرا وطیرہ کیتا جائے انہوں دی زندگی دا جائزہ لیا جائے امام ابو حنیفہ کیتا ہوئے امام شافعی کیتا ہوئے امام احمد حنبل کیتا ہوئے امام مالک کیتا ہوئے اگر نہیں تے آنا اگلی زندگی اندر آ جاؤ اللہ اکبر اللہ وہ پیران دی زندگی لے لائے اے جناب پیران دے پیر عبدالقادر جیلانی محبوب سبحانی سب کو رحمت اللہ علیہ جب دنیا تو طالبین اٹھا کے دیکھو یا ان دی کوئی بھی کتاب اٹھا کے دیکھو ان دی زندگی دا جناب جائزہ لے کے دیکھو کہ انہوں نے جڑے پخنڈ تو کرنے انہوں نے زندگی اندر کیتے ہون اگر نہیں کیتے پھر
پھر تینوں مننا پے گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم. وہ نبی دی اطاعت کرنے والے، وہ نبی دی فرما برداری کرنے والے، نبی دے طریقے نو اپنانے والے، نبی دی سنت دے مر مٹ جان والے، اگر اونا دے نزدیک اے جائز ہوندا، اونا دے نزدیک اے چنگا ہوندا، اللہ دی قسمیں سارے کر دے پر کیتا. اللہ نے اعلان تاں کیتا یغفر لکم ذنوبکم، میں انہاں دے گناہ معاف فرما دے. اج تو چاہنا ہے نا نبی اللہ میرے گناہ معاف فرما دے، پھر میرے بھائی نبی دی اطاعت کرو، نبی دی فرما برداری کرو، ورنہ ان المبذرین قالوا اخوان الشیاطین. قرآن کے اندر فضول خرچی کرنے والے شیطان دے پائی نے میرے پیغمبر دے ساتھی نہیں ہو سکتے. اللہ کے دعا ہے جو سنیا جو سنایا اللہ عمل کی توفیق عطا فرمائے. وآخر دعوان الحمدللہ رب العالمین.